بسم اللہ الرحمن الرحیم۔ تنویر کاظم جعفری دی طرفوں ادبی ستارے دے سامعین نوں السلام علیکم۔ اسیں تہاڈے اپنے چینل ادبی ستارے تے اج تہاڈے واسطے اک نویں پنجابی نظم لے کے آئے ہاں۔ تے امید کردے ہاں کہ نظم تہانوں پسند آئے گی۔ مختصر جیہی بحر دے وچ لکھی گئی ایہہ نظم تے چھوٹے چھوٹے شعر، لیکن وڈیاں وڈیاں گلاں اسیں تہاڈے واسطے لے کے آئے ہاں۔ تے تسیں دیکھ رہے اس ٹائم ملک دے حالات کی نیں۔ ملک دے حالات دے تناظر چ لکھیا گیا ہے کہ افراتفری پھیل گئی اے، افراتفری پھیل گئی اے، چوک بازار اچ موت کھڑی اے۔ افراتفری پھیل گئی اے، چوک بازار اچ موت کھڑی اے۔ سب نوں اپنی اپنی پئی اے، جنتا کی کی سوچ رہی اے۔ سب نوں اپنی اپنی پئی اے، جنتا کی کی سوچ رہی اے۔ کیہنوں چھڈیے، کیہنوں ڈنگیے، ملک دی خیر خدا توں منگیے۔ واہ۔ ملک دی خیر خدا توں منگیے۔ سوہنا۔ تے کیہنوں چھڈیے، کیہنوں ڈنگیے، ملک دی خیر خدا توں منگیے، ملک دی خیر خدا توں منگیے۔ تے ایہہ قوم بڑی جذباتی اے۔ واہ۔ ایہہ قوم بڑی جذباتی اے، پئی کردی ویکھ زیادتی اے۔ ویکھ اندر مار کے جھاتی اے، حق گال کسے سنجاتی اے۔ ویکھ اندر مار کے جھاتی اے، حق گال کسے سنجاتی اے۔ کیہڑے رنگ اچ سوچ نوں رنگیے، ملک دی خیر خدا توں منگیے۔ واہ، واہ۔ ملک دی خیر خدا توں منگیے۔ سوہنا، سوہنا۔ تے کسے غلط خبر پھیلائی اے۔ اج کل اک خبر پھیلی ہوئی اے، خبر تہانوں آپے سمجھ آ جانی کی اے۔ میں خبر نہیں دس رہیا، لیکن کہہ رہیا، کسے غلط خبر پھیلائی اے، اس قہر پچھے تنہائی اے۔ جیہڑا وردی وچ سپاہی اے، اوہ اپنا ویر تے بھائی اے۔ واہ، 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 واہ۔ جیہڑا وردی وچ سپاہی اے، اوہ اپنا ویر تے بھائی اے۔ سچ توں اے تنویر نہ سنگیے، ملک دی خیر خدا توں منگیے، ملک دی خیر خدا توں منگیے، ملک دی خیر خدا توں۔ بہت۔